مالک بن دینار فرمانے میں اپنے کافرے نال حج تے گیا جلے میں حج تے گیا مدینے گیا ول مکے گیا پہلے مکے گیا ول اتو تھی کہ مدینہ ول مدینے ول مکے جلے مکے گیا قافلے والے آگے انہیں کہ چل چلوں آپ نے فرمایا وجنا تک کل ہے انہیں کہا نہیں آج شاپنگ کرنے ہیں خریداری کرنے ہیں بالے واسطے سامان گندے ہیں مالک بن دینار دے نا تساں خریداری کرو میری ہکا رات رہ گئی ہے میں کعبے وچ گزرے نا مالک بن دینار دے میں خانے مقام ابراہیم نال 2 رکعت نماز نفلی پڑھن میں کہ جا کے گزارا لیکن انسان ہمیں میں کو نیند راون پہ گئی ہے میری جسم والی آنکھ بند تھی ہے دل والی آنکھ کھل گئی ہے میں ڈیٹھے 2 فرشتے آسمان تو زمین تے ہیں وہ بالکل میرے سامنے آ کے بائے گن ایک پوچھ دے دوجے کنے ایک پوچھ دے دوجے کنے سوڑا کتنا حاجی ہیں وہاں کے 4 لاکھ دوجے آ کے سوڑا آئے تا 4 لاکھ انہیں وچو حج کے دا قبول تھے وہاں کے سارے دا تھے مگر ایک بدبخت جندہ حج قبول نہیں تھیا ایک ایو آ کے چلے گئے نا سویر تھئیے لوگ آ کے ندن مالک بن دینار چل فرمایا تساں جاؤ میں نہیں ویندا انہیں کیا کیوں نہیں بھی ویندا فرمایا ایک بدبخت جنہ حج قبول نہیں تھیا انہیں کہ تیکو کیا فرمایا ہو سکدے میں نہ ہوں ہو سکدے میں نہ ہوں تساں جاؤ میں بیٹھا ساری ڈیمار روندیاں گزریے ساری ڈیمار روندیاں گزریے آدن اللہ اگر میں ہاں تو میں رہ ویساں ظاہر تھی ونیے کشف ہوئے کرامت ہوئے ولیے کو کشفی ہوں دے قبلہ کرامت بھی انہاں دی ہوں دیئے ایمیں بیٹھن رات کوئی شادی نماز پڑھ گے کاڑے دے اوہے 2 فرشتے آگن انہاں وقت گالی شروع کر دیچن پہلا پوچھ دائے سنا کتنا حاجی حج تے آئین وہ آدھے آئے تا 4 لاکھن وہ آدھے آئے تا 4 لاکھن حج کتنے دا قبول تھے وہ آدھے ایک بدبخت جندہ حج قبول نہیں تھیا بینا سارے دا تھی گے کال تا چلے گئے ہن لیکن انہیں گال ودھا دیتی ہے کیونکہ اللہ دے ولی دی گال قبول ہو گئی دعا قبول ہو گئی میں ایسی قیمتی تقریر نمی کی تھی لیکن آج مجمع آگے میرا دل آکھن پہ گے مولوی پڑھ لائے زندگی دا کوئی پتہ نہیں بھی میرا سونا نبی دا غلامہ وہ دے اچھا اے دسا وہ کون بدبخت انہاں کہے جناب ایران دے رحمانہ لائے انہاں کہ اچھا والو دا نا کیا ہے انہاں کہ او دا نا ہے عبد الرحمن بن شیزان ہے ایران دے رحمان والا نا او دا عبد الرحمن بن شیزان پہلا پوچھ دائے اے دسا او دی نشانی کیا ہے وہاں کے جناب او دا لمبا قد ہے وہاں کے یار ایران دے سارے بندے دے قد لمبے انہوں کوئی مین نشانی دسا آخری حلالی موالی تک او آدھے نشانی یہ ہے او دا سجا بازو کہے نہیں او میاں پہلا فرشتہ دے اللہ کریم غفور الرحیم او اس معذور دا حج اللہ قبول کیوں نہیں کیتا پہلا دے 8واں حج تے اللہ 8 حج قبول نہیں کیتے اور دوسرا دے او دی وجہ پہلا دے کیویں حج قبول کرے او دی ماں جو دے کول ڈراوے او دی ماں نراوے وہاں کے اچھا کتھا ران دے انہاں کے جناب جتھاں ایران دے خیمین آپ سویرے سویرے نکلن جتھاں ایران آلیں دے خیمے ہن اتھاں ہی پہنچ گن حالی ویندے پیان اوہو معذور آگے جدا سجا بازو کہنا ہا اوہی میں کپڑا رکھی ودا ہا رو کے آدھا ہے میں بدبختاں جے کو گلیں دعوت میں بدبختاں عبد الرحمن بن شیزان مایا جنو گلیں دعوت دیں آپ نے فرماتے کو کی میں پتہ ہے اکے میں کو پتہ ہے میں 8 سال تھی گن آنا میں لبیک لبیک جا صدا مالینا غیبی چوادنی لا لبیک وان وان تیری حاضری قبول نہیں تھی دی یہ توڑی ماں راضی نہ تھی سا میں رب بھی راضی نہیں ہونا میں آمینو دسا مانایا کھڑیں مالک بن دینار دے اے دسا تیرے کنے کیڑی نہ فرمانی ہوئی ہے
او آدھے جناب میں جوان حامی میرا بابا انتقال کر گیا میری زمین چنگی بھلی آئی ایڈو بابا مویا میری اماں تے میری بھین تے میں ایک حامی یعنی بھین بھی ایک کئی بھیراوی ایک مائے حامی بھائی میری بھین بھائی میری اماں ساڑی چنگی بلی زمین آئی مالک بن دینار میں چھوڑا آپ زورا بن گئی ہم میری لمبا نال یاری لگ گئی میں کو شراب دے نشے دی لت پائے گئی آدھے مالک بن دینار ایک دفعہ رمضان چ میں یارا نال نشہ کیتا شراب دا جلے شراب پیتم میں کو بھوک لگی میں کہ ونیا ماں کنے روٹی منگا اللہ کرے تو سن دے بیٹھے ہو ہے بڑی اوکھی تقریر او آدھے وال مالک بن دینار کو عرض کرن دے سیاں میں نشے وچ آیا میں گھر آیا میں کیا ڈٹھے میری ماں قرآن بیٹھی پڑھ دی میں نشے وچ جامی میں اپنی بھین نو آکھیا روٹی دے آکے چل پر رہے ہٹ کر جوان ہو کے رمضان روٹی کھانا ہے روزہ نہیں بھی رکھ سکتا میں بھین نو تک کچھ نہ آکھیا اتنی دیر چ میری ماں قرآن ٹھپیا مسلے تے بیٹھی میں کہ اماں روٹی میری اماں میرے نال بڑا پیار کرندی آئی اس دیوار میری ماں کنڈ چکی تھی جڈے منہ کی تو میں آکھیا اماں روٹی میری ماں وال ایڈے منہ چکی تا میں آکھیا اماں روٹی میں ایڈے منہ چکیتا اماں واتا کیا روٹی جلے آکھے سی روٹی کیوں مگ دیں میں کہ اماں روٹی دے میری ماں میں کو آکھے میں حسین دی ماں کو کیڑا موڈی کے ساتھ روٹی مگ دیں او مالک بن دینارا میرے اتے شراب دا نسا میں ایمیں آستین تو کپڑا چڑھایا ایمیں ماں دے چہرے تے تماچا ماریا جلے تماچا مارے میری ماں دی اکھ دا آنا باہر آگی اکھ دا آنا باہر آیا توجہ ہے جناب دی جلے میں نشہ ترٹیا میں آکھیا اماں تیری اکھ دا آنا کہے کڈھے میری ماں کے ظالمہ ظلم بھی کرے نہ ہے ول پوچھدا ہے تائیں نشے وچ میرے منہ تے تماچا مارے اوے جوانی وچ تے کو پلیندی رہ گئیاں تے میں کو ایہو اجر دتے میں کو پتہ لگیا میں کہ اماں معاف چا کر ماں میں کو معاف نہ کیتا ماں میں کو معاف نہ کیتا میں کہ اماں معاف کر ماں میں کو معاف نہ کیتا میں خنجر چایا اے دیکھ میرا سجا بازو ہے میں کہ اس بازو نال میں مانو تماچا ماریا میں اپنا بازو ہی کٹ چھوڑا بس مالک بن دینار میں نو سکون نہیں ملیا میں ہر سال زمین ویچ کے آنا اتھانا میں دا مطلب رب منیج پوے لیکن اتھانا رب نہیں منی دا اتھاوے نا میری ماں نہیں منی دی اتھانا رب نہیں منی دا اتھاوے نا ماں نہیں منی دی مالک بن دینارا آپ نے فرمایا اے دسا ہون تیری ماں کتھاں ہے وہ دے جناب اس دفعہ میرے مزیرے دی گھر آلی نال حج کرن آئیو یہ او خیمہ ہے آپ نے فرمایا چل میرے نال ہو سکدے تیری اماں تیرے نال صلح کر لوے میں قربان ہو جاواں او آدھا صحیح مہربانی کرو میری اماں میں کو دیکھ کے ناراض ہو ویندی ہے فرمایا چل تا صحیح نال چل پیا ہے جلے ماں دا خیمہ ہے آدھے اے ہے میری اماں دا خیمہ آپ نے فرمایا تو باہر کھڑ میں جانا تیری اماں جانے لفظ زمین تے نہ ونجن میں پردیسی دکھی نہ ونجا آپ فرمینن تو کھڑ میں اندر وینا مالک بن دینار فرمینن میں اندر گیا میں ڈٹھا ہے او دی ماں ہے او دی ایک اکھ جڑی کہنا ہے او دے اتے ایمیں چادر پئی ہوئی ہے ایمیں جھولی وچ قرآن رکھ کے پردی بیٹھی ہے میں چپ کر کے بہ گیا او مئی سکون نال تلاوت کر کے آدھے بزرگو بسم اللہ میرے خیمے وچ آئے وے کیا کم میں سوال کیتا ہے میں کہ مئی تیرا گھر والا کتھاں ہے ہوں کہ میں بیوہ ہاں توجہ کرائے گھر والا کتھاں ہے بی بی آدھی ہے میں بیوہ ہاں میں پوچھیا ڈوچھا سوال کیتا میں کہ دے نہ لئی
उआ के मैं अपने मुजेरे दी घर वाली नाल आईया मैं पुछिया ते जां धीरी हन उआ क्या हेक के बन दिनार दे मैं पुछिया घर वाला तो मर गई बेटी भी हेक गई आई भी मुजेरे दी घर वाली नाल आई ए दसा तेरा कोई पुत्र है के कहना उआ के हा जीवे होवे एक पुत्र है आपने फरमाया ए दसा तेरी अख कहे नहीं की वे मई चुप कर गई फरमाया दसा आदि ना पूछ फरमाया दसा दसा बीबी आदि बस ना पूछ आपने फरमाया तू निवी दसेंदी मेरे को पता लग गया है तेरे पुत्र अब्दुल रहमान बिन सिदान तेरी अख कड्डी है तमाचा मार के वहां के मैं जले पुत्र दा ऐब कई कुनी दसाया ते को कहे दसाए ते को कहे दसाए ए मावा हो दिया न ओ जाल दे सामने करे ता कोई काम कर जिथा बासी तेरा गिला करे सी ए मां ए ओ जड़ी तेरे ऐब परदे पेंदी है नशई पुत्र नु भी गल नाल लेंदी है ओ तेरे हंजुआं दी कसम है फरमाया मैं तो कहनी दसाया ते को काए दसाए आपने फरमाया मई ए गल छोड़ हुकुम माफ चकर बिस्मिल्लाह आदि ना मैं नहीं माफ करेंदी मैं बिल्कुल माफ नहीं करेंदी मेरी अख दा आना कट छोड़े सी मैं नमाजा पढ़ दिया अवे छोटा जिया हाँ एक सीने ना लायम इंदा प्यू मर गया मैं तत्ती वाह ना लगन दिती शराब पी के मेरे मुंह ते तमाचा मारे सी मैं सहेले विच वन्नण जोगी नहीं औरतें विच वन्नण जोगी नहीं आ फरमाया ते को वास्ता है हुसैन दी मां दा देखो वास्ता है हुसैन दी मादा माफ चकर माफ चकर जले इहा गल कीती ने आदि अच्छा हुसैन दी अम्मा दा वास्ता दे नहीं ते मैं माफ करे नहीं आपने फरमाया आ वे अब्दुल रहमान बिन सिदाना जल्दी आ मां माफ कर छोड़े अब्दुल रहमान बिन सिदान इवें आए मां दे पैरे विच ढट्टे मैं फसाहता को कुर्बान करा कुरान दी कसम में उमा तो जले पुत्र पेरे ते डटे में बुढ़ड़े हथे नाल दाढ़ी चुम के आदि अवे सिख दी वदियां अब्दुल रहमान अवे इतना साल बाद में को मिली आई कंध ते हाथ रखी सी फरमाया मैं ते को माफ कर दिते मैं माफ कीता है खुदा दी कसम मां जमीन ते बोलिए रब अर्श बरी ते बोले आवाज आई अब्दुल रहमान बिन सिदान दी अम्मा अगर माफ कर दिते मालिक बिन दीना आंख चा मैं तेरा ए हज भी कबूल कर गिदे पिछले 7 हज भी कबूल कर गिदे होए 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 होए